اب نعت رسول مقبول صلی اللہ علیہ وآلہ وسلم پیش کرنے کے لیے میں دعوت دیتا ہوں کلیم اللہ عبد الغفار کو، وہ تشریف لائیں، نعت رسول مقبول صلی اللہ علیہ وآلہ وسلم پیش کریں۔ کلیم اللہ عبد الغفار۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں، خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں۔ میرے محمد تو ود کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں۔ میں جا کے پوچھیا اماں حلیمہ میرے نبی تو کوئی ڈیر سونا، جواب ملیا عدیم کملا کسے نے جمیا او بال کوئی نہیں۔ خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں۔ ہزارہ یوسف دے چاہن والے، کروڑوں موسیٰ دے منن والے، میرے نبی دے بلال ورگا کسے دا امتی بلال کوئی نہیں۔ جڑا میرے نبی دی سنت تو ہٹ کے کھاوے اس دا کھادا حلال کوئی نہیں۔ خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں۔ میرے محمد تو ود کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں۔ باویں ملا تے باویں پیرے تے باویں ویرے تے لگدا اس دا ویرے، لگدا اس دا ویرے۔ خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں۔